محفل اللہ پاک قبول فرمائے. الحمدللہ میں پتہ لگے سارے حاکم صاحب دے شدائی ہیں. اسی ایس حاکم نے بھی شدائی ہیں لیکن اسی اوس حاکم دے بھی شدائی ہیں جنہیں دو جہان نہ دہا. کیا کہنے سبحان اللہ. اتنے انشاءاللہ حاکم اگر کم مارے تھے آخرت چوس حاکم نے کم انشاءاللہ کہا تے کم ہو دے آنا ہے جڑا میرے نال تھوڑا جا بولے 5 منٹ حضرت نے مینو دیتا ہے 2 منٹ دے اندر شان رسالت تے 2 منٹ دے اندر شان اہل بیت تے رہ گئے 1 منٹ میں کوئی پڑھتا ہے تسی سبحان اللہ سنا تینوں تک گیا یاد خدا آوے حق دی پہچان توئے کائنات دا سارا جسم حکم پر جسم دی جان تو تے جرا کی طرف مومن کشفت جا بجمالہ حسنت جمیع خصالہ مقدر والا بولے صلو علیہ مدن یاریا صلو محبوب دے حسن دی گل کیجئے میں ذرا محبوب دے شہر مدینے دا حسن بھی کھا دوں. میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتاں جدہ جدہ نبی پیارے دے ہوندہ کیتے اگر بلند آواز کہہ دے میرے جنو ویکھے اٹھردہ سینہ تیرے شہر دیاں سونیاں گلیاں تیرے شہر دیاں سونیاں گلیاں بازار دیاں آباداں میرے پیارے نبی میرے پیارے نبی تیرے پیار صدیق دے جوانے ہاتھ چوکے سبحان اللہ کہہ دے ہو اسی صدیقی بھی کہہ دے سبحان اللہ اسی فاروقی بھی اسی عثمانی بھی اسی حیدری بھی صدیق دے جوانے ہاتھ چوکے سبحان اللہ کہہ دے ہو جس پیر سراغ تو چایا نا ستا یار رہا سپ ول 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 ول
چمک چمک کلی کلی نعرہ تکبیر سب ول ول پیر نو ڈنگ مارے پہرےدار دیا کیا باتانے اور سونے چندے دا اعلان کیتا سارا پیش صدیق سامان کیتا سارا پیش صدیق سامان کیتا چھٹی سوئی جس نے گھر دے اندر سوار دیا کیا باتانے چھٹی سوئی نا جس نے گھر دے اندر ایسار دیا کیا باتانے میرے پیارے نبی میرے پیارے نبی تیرے پیار دیا کیا باتانے سبحان اللہ کہہ دیو اگ دن کوئی رخ زمین وچوں سبحان اللہ پورے نہیں آئے گی میرے بھائی پڑھنی کوئی نہیں آخری بندے تک آباد ہے جیرا حسینی ہے بولے حسینی بولے اگ دن کوئی رخ زمین وچوں کوئی آمب ہندہ کوئی بگن ہندہ کوئی بندہ زمان تیار ہندہ کوئی زمان تے نسب تے کوئی دکھ ہندہ سر تو پیرا تے کوئی سر تو پیرا تائی چین ہندہ جیرا تخت بچائے او یزید ہندہ جیرا دین بچائے او حسین جیرا تخت بچائے او یزید ہندہ جیرا دین بچائے او حسین ہندہ میں تعارف کرنا لگا امام حسین دا امام حسین دی زبان میں حیدر دا چایا حسن میرا بھائی اے ہمشیر زینب تے اماں بطولے میں اصغر دا پاپا میں اکبر دا پاپا میرا نام حسین تے نانا رسول امام حسین کی کہندے میں فاسق دا پلہ پھرن میں نہیں آیا میرے نال بچے میرے نال بچے لرن میں نہیں آیا تو سانال لشے میرے نال اسے گئے تو سانال لشے گئے میرے نال اسے گئے اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول سبحان اللہ زندہ زندہ عقیدہ دے لگا حسین و حسن تو اپنا بنا لے انہاں دی محبت نال دل نو سجا لے انہاں دی محبت نال دل نو سجا لے جے دل وچ انہاں
دل وچ انہاں دی محبت نہیں ہے خدا دی قسم ہر عبادت فضول ماشاءاللہ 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 بہت خوبصورت حاضری